والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ، صلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ تار بیڑا میں مسکین دا وی جویں تاریا ای شاہ جہان نوشا، پیر محمد نو چا سچیار کیتا جیوں تاریا پاک رحمان نوشا، لاڑا ولیاں دا تینوں آکھدے نے کڈی اچھی شان تیری شان نوشا، ارشد قدمہ تیریاں وچ آ ڈگا، پاک کرم دا اس نو دان نوشا، سواد صفت کریے انہاں عاشقاں دی جڑے سچے عشق کماندے نے، اپنی جان دی وی نہیں پرواہ کردے سر دی بازی لاندے نے، چڑھ جاندے نے اصولیاں تے نالے پٹھیاں کھلاں لواندے نے، ارشد ویکھ حوصلے انہاں عاشقاں دے، چڑھ نیزے تے قرآن سناندے نے، سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقین اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کرتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔